قل سبحان ربی هل کنت الا بشر رسولا۔ سامعین محترم، قبر دا دوسرا سوال وہ بھی لازمی سوال ہے اور بڑا اہم سوال ہے۔ جس طرح پہلے سوال دے بارے ساڈے معاشرے دے اندر بہت ساریاں خرابیاں انہاں دی وضاحت کیتی گئی، نشاندہی کیتی گئی اور دی تیاری دی ترغیب دیتی گئی، قبر دے دوسرے سوال دے بارے بھی ساڈے معاشرے دے اندر بڑیاں خرابیاں نے جو کتاب و سنت دے اندر موجود نہیں۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر اے بات بھی بیان کیتی گئی کہ انہاں سوالاں دا جواب او قبر دا چوتھا سوال ہے، دس تو تیاری کتھوں کیتی؟ جواب وہی دے گا جنہیں قرآن اور حدیث دے مطابق انہاں سوالاں دے جواب دی تیاری کیتی ہوئی۔ دوسرے سوال اندر بھی یہ ضروری ہے کہ ہر او بات جو قرآن اور حدیث اندر ہے اگر او دے مطابق اس سوال دے جواب دی تیاری کیتی ہوئی تو پھر قبر اندر جواب آئے گا، وگرنہ قبر اندر جواب نہیں آئے گا۔ دوسرا سوال کی صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، فرمایا فرشتے سوال کردے نے ما کنت تقول فی ھذا الرجل لمحمد صلی اللہ علیہ وآلہ وسلم، دس تیرا خیال کی ہے تو انہاں دے بارے کی نظریہ رکھنا ہے، کی عقیدہ رکھنا ہے، وہ کون شخص نے؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو اگر انہیں اس سوال دی تیاری کتاب و سنت دے مطابق نہ کیتی ہوئی تو پتہ کی کہے گا؟ بخاری دی حدیث دے لفظ نے وہ آکھے گا اقول کما یقول الناس، لوگ ایک کلمہ پڑھ دے سن اشہد ان محمدن عبدہ و رسول، لوگ آندے میں بھی آندا مینوں پتہ کوئی نہیں یہ دا جواب کی۔ تو اس سوال دے جواب دی تیاری وہی کرے گا، وہی جواب دے گا جدا عقیدہ نظریہ دے مطابق ہے۔ جواب کی ہے؟ وہ جواب اندر کہے گا اشہد انہ عبد اللہ و رسول، میں گواہی دینا کہ اے اللہ دے بندے اور اللہ دے رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کس قدر اس سوال نال کھیڈیا گیا؟ سب تو پہلے لوگاں نو اس سوال دی تیاری تو غافل کرنے واسطے اتنا بڑا جال بچھایا گیا اور ممبر و محراب تو لوگاں دا عقیدہ خراب کیتا گیا کہ توانوں کوئی لوڑ نہیں نمازاں پڑھن دی، عقیدہ درست کرن دی، قرآن دی تلاوت کرن دی، ترجمہ تفسیر پڑھن دی، کوئی ضرورت نہیں توانوں، تساں بس نبی علیہ السلام دا نام لے لیا نا، آپ نہ محبت دا دعویٰ کر دیتا ہے، بس قبر اندر توانوں زیارت ہو جانی ہے، آپ دا دیدار ہو جانا ہے، آپ نے قبر اندر تواڈے سامنے ہونا ہے تے تساں ویکھ کے جواب دے دینا۔ ایک غافل کرنے واسطے بہت بڑا جال بچھایا گیا۔ جدو اسی پوچھیا جناب دی دلیل کی ہے کہ نبی علیہ السلام ہر قبر اندر آندے نے اور جدو منکر نکیر سوال کردے نے آپ قبر اندر موجود ہوندے نے، سامنے ہوندے نے۔ دلیل قرآن دی کوئی آیت نہیں پڑھی، حدیث نہیں پڑھی، بلکہ عربی دے ایک لفظ تو کھینچا تانی کر کے اے عقیدہ بنایا گیا۔ آندے نے ویکھو جی حدیث اندر آندا نہیں ما کنتا تقول فی ھذا الرجل، اے ھذا اگے الرجل ہے نا جیڑا، اے ھذا چونکہ عربی گرامر اندر قریب دا اشارہ ہے کہ اس بندے دے بارے تیرا کی خیال ہے، جدوں ھذا آ گیا ہے قریب دا اشارہ آ گیا ہے تو لہذا نبی علیہ السلام قبر اندر موجود ہوندے نے، آپ سامنے ہوندے نے۔ حالانکہ اتنی بڑی جہالت اور اتنی بڑی گمراہی کسے بھی زبان اندر اے جڑی اشاریاں دی زبان ہے نا، اے دے اندر اے بات ٹھیک ہے، اصول ہی ہے، چیز دور ہوئے تے اشارہ دور دا کیتا جاندا ہے، قریب ہوئے تے اشارہ قریب دا کیتا جاندا ہے، لیکن اے دے برعکس بھی دلائل موجود نے، چیز قریب ہے تے اشارہ دور دا، چیز دور ہے تو اشارہ قریب دا، اس ہر زبان اندر چلدا ہے، ساڑی پنجابی زبان اندر نہیں چلدا۔ میں پنجابی دی مثال دے کے پھر عربی دی بات بھی سمجھانا۔ کسے بندے نے کسے دوسرے شہر کوئی کاروبار شروع کرنا ہوئے،
ਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨਾਲ ਮਸ਼ਵਰਾ ਕਰੇ ਨਾ, ਯਾਰ ਫਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਕਰਨ ਦਾ ਇਰਾਦਾ ਹੈ, ਇਹ ਸਹੂਲੀਆਤ ਨੇ, ਇਹ ਮਾਮਲਾਤ ਨੇ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਸਹੂਲੀਆਤ ਦੇ ਨਾਲ ਇਹ ਖਰਾਬੀ ਵੀ ਹੈ। ਸਾਰੀ ਗੱਲ ਸੁਣਾ ਕੇ ਬੰਦਾ ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ, ਅੱਛਾ ਫਿਰ ਤੇਰਾ ਇਸ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਕਾਰੋਬਾਰ ਕਰੀਬ ਹੈ, ਕੋਈ ਦੁਕਾਨ ਲੈਣੀ ਹੋਵੇ ਦੂਸਰੇ ਸ਼ਹਿਰ ਜਾਂ ਕੋਈ ਜਗ੍ਹਾ ਲੈਣੀ ਹੋਵੇ, ਅੱਛਾ ਤੇਰਾ ਇਸ ਜਗ੍ਹਾ ਦੇ ਬਾਰੇ, ਇਸ ਦੁਕਾਨ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਨੇੜੇ ਵੇ ਦੁਕਾਨ, ਇਹ ਹਰ ਬੋਲੀ 'ਚ ਚੱਲਦਾ ਹੈ। ਤੇ ਦੂਰ ਦੇ ਵਾਸਤੇ ਕਰੀਬ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਿਵੇਂ ਬੰਦੇ ਨੇ ਲਾਹੌਰ ਜਾਣਾ ਹੋਵੇ, ਬੰਦਾ ਆਖੇ ਯਾਰ ਬੜਾ ਜ਼ਰੂਰੀ ਕੰਮ ਹੈ, ਲਾਹੌਰ ਜਾਣਾ ਹੈ, ਤੇ ਇਹ ਵਜ੍ਹਾ ਨੇ, ਤੇ ਉਹ ਅੱਗੋਂ ਆਂਦਾ ਅੱਛਾ ਤੂੰ ਐਵੇਂ ਕੰਨੀ ਕਤਰਾਨ ਦਿਆਂ, ਆ ਤੇ ਲਾਹੌਰ ਹੈ, ਕੀ ਆ ਤੇ ਲਾਹੌਰ ਹੈ, ਆ ਤੇ ਇਸਲਾਮਾਬਾਦ। ਇਹ ਹਰ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਚੱਲਦਾ ਹੈ। ਦੂਰ ਵਾਸਤੇ करीब का इशारा और करीब वास्ते दूर का इशारा, लिहाजा हाजा तो अगर ये बात बयान की जाए तो बिल्कुल गलत है। ये अरबी का उसलूब है। कुरान मजीद का आगाज ही वेख लो, सूरह फातिहा तो बाद सूरतुल बकरा, ते अल्लाह ताला ने की ऐलान किया है, अलिफ लाम मीम, अगे ज़ालिकल किताब। ज़ालिका अरबी अंदर दूर का इशारा है, लेकिन एक करीब है। ये दूर का इशारा बोल के मुराद की है ए कुरान, और करीब का जेड़ा ना इशारा ये दूर वास्ते भी बोलिया जाता है। रिवायत सहीहुल बुखारी अंदर ये हर जुबान की एक जामईयत है। नबी अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ने, बहुत मशहूर हदीस है, मैं अपने मजमून के मुतल्लक इशारा करना चाहना। जनाबे जिबरील आए इंसानी शक्ल अंदर, और आप दे सामने दो जानू होके घुटनियां नाल घुटने लगा के जनाबे जिबरील बैठ गए। कुछ सवाल कीते, अल्लाह दे नबी जी इस्लाम दे बारे दसो, ईमान दे बारे दसो, एहसान दे बारे दसो, क़यामत दे बारे दसो। सारे सवाल कीते, आपने जवाब दिते। जदों भी जनाबे जिबरील सवाल करदे, नबी अलैहिस्सलाम जवाब देंदे, ते जिबरील आंदे सदाकता, तुसां सच फरमाया। सहाबा बड़े परेशान होए कि नाले सवाल करदा है, जिन्हों पता नहीं तो सवाल ना करे, नाले सवाल करदा है ते सवाल का जो जवाब आउंदा है ते आंदा तुसां सच फरमाया। इहदा मतलब इहनूं जवाब आउंदे हन, फिर सवाल क्यों कर रहे हैं? बहर हाल इस सवालों जवाब की नशिस्त खत्म हुई। जनाबे जिबरील उठे ते चले गए। जो चले गए ना, नबी अलैहिस्सलाम ने पता कि अपने सहाबा नूं फरमाया मेरे सहाबा उठो, इंसानी शक्ल च आए ना, जाओ जरा मस्जिद चो बाहर वेखो, रुद्दूहु, जनाबे जिबरील नूं वापस बुला के लियाओ। आपने जनाबे जिबरील ते नहीं आख्या, आपने फरमाया रुद्दूहु, ए जिहड़ा सवाल कर रहा सी ना तुहाडे सामने इंसानी शक्ल अंदर, इनू बुला के लियाओ। वो सारे सहाबा इंज मस्जिद नबी चो बाहर होए, फलम यरऊ शैअन, कोई शै ना हो, जनाबे जिबरील सन, वो जिवें अपनी असली हालत अंदर वापस चले गए। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने बुलाया सहाबा नूं, आपने फरमाया क्यों परेशान हो गए हो? हाजा जिबरील, आपनों की कहना चाहिए सी कि हुआ जिबरील, ओ जिबरील ने, हालांकि उत्थे मौजूद थे नहीं। आप की फरमा रहे ने? हाजा जिबरील, ए जिबरील ने, जा वो आए थे। जा फेल माजी दा सीगा, इहदे अंदर इशारा हुआ, ज़मीर दूर दा इशारा है। तो ये हर जुबान अंदर, मैं जड़ी बात समझाना चाहना, हर जुबान अंदर ये बात चलती। लिहाजा कोई दलील नहीं मा कुंता तकूलु फी हाजर राजुल, कि इस हाजा तो मुराद नबी अलैहिस्सलातु वस्सलाम हर कबर मुबारक, हर कबर अंदर तशरीफ ले आंदे ने। फिर आप दी ये शान है, आप दा ये मकाम है, की दसना चाहते हो? एक काफर मरिया है, कबर अंदर गया, एक मुशरिक मरे है, एक मुनाफिक मरे है, एक गुस्ताख मरे है, हर एक नूं नबी अलैहिस्सलाम दा दीदार हो रहा है, और आप हर एक दी कबर अंदर जा रहे हैं। ये इज्जत है, एहतराम है। वड्डा बंदा हमेशा किसी जगह ते जाए ना, एक अद्धी जगह ते जांदा ते वापस, ए कोई इज्जत नहीं कि हर जगह ते जिहड़ा ना हर कबर अंदर तुसीं बयान करते जाओ। फिर अगली बात ये सी लुगवी बात, जिहदे तो कौम नूं भुलेखा पाया जाता है, कौम नूं गुमराह किया जाता है। फिर अगली बात ये वे अजीब मामला है, तजाद बयानी इतनी। एक पासे उसूले फिका दियाँ किताबां उठाओ, कोई भी हदीस आए ना तो पता की आखणगे, ए हदीस चूँकि खबरे वाहिद है, यानी यदि सनद अंदर एक जगह ते जाके एक रावी रह गया, लिहाजा खबरे वाहिद अकीदा नहीं बन सकता। अकीदा बनाने वास्ते वो हदीस चाहिए जिहड़ी मुतवातर सनद नाल होए, यानी उस सनद दे हर दर्जे अंदर इन्ने रावी होण कि उन्हां दा झूठ ते इकट्ठा हो जाना नामुमकिन होए। इहनूं आंदे ने मुतवातिर, यानी कि मुतवातिर सनद होए ते फिर हदीस आए ते अकीदा बनावांगे। खबरे वाहिद नूं अकीदा नहीं बनाना। एक पासे खबरे वाहिद दा इनकार, हालांकि वो हदीस सही भी हुंदी है, दुरुस्त भी हुंदी है, काबिल हुज्जत भी हुंदी है,
تے دوسری طرف جدو اپنی واری آئی پھر لغت وچوں کھچ کے عقیدہ بنا لیا کہ ہر قبر اندر نبی علیہ السلام آندے نے. دلیل کی ہے ہاذا دا لفظ اتنا کمزور دلیل اور انہوں دلیل بنا کے عقیدہ بنا لیا. ایسی لغوی باس. ہن اگے آؤ شرعی لحاظ نال بھی کوئی نس موجود نہیں. نبی علیہ الصلوۃ والسلام ہر قبر اندر نہیں جاندے. دلیل کی ہے یہ بھی صحیح البخاری اندر نبی علیہ الصلوۃ والسلام دی مسجد نبوی اندر ایک عورت یا ایک مرد دوہاں دے بارے آندا ہے وہ صفائی کر دے شک دے نال عورت سی یا مرد سی چلو جو بھی سی بہرحال مسجد نبوی دا وہ خدمت گزار یا خدمت گزار سی تے او اللہ دا کرنا ایسا ہویا دنیا تو چلی گئی عورت سی وفات پا گئی. کچھ دن گزرے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ مسجد نبوی اندر وہ صفائی کرنے والی نظر نہیں آ رہی تو آپ نے اپنے صحابہ نو سوال کیتا فسأل النبی. بخاری دی حدیث دے لفظ نے نبی علیہ السلام نے او دے بارے سوال کیتا او نظر نہیں آ رہی. ہن مینوں دسو ہاں اگر نبی علیہ الصلوۃ والسلام ہر قبر اندر جاندے نے اور اس سوال دے وقت آپ قبر اندر حاضر ہوندے نے تے آپ دا صحابہ نو یہ پوچھنا بندا سی کہ دسو بھائیو صفائی کرن والی نظر نہیں آ رہی. آپ نو تے کہنا چاہیے سی صبح میرے صحابہ رات میں ایک قبر اندر گیا مینوں تے پتہ لگا ادوں جا کے کہ او مسجد نبوی دی صفائی کرنے والی فوت ہو گئی. جدو سوال کیتا گیا تے میں ویکھیا اے تے وہی ہے. آپ اگر قبر اندر جاندے تو آپ نو صبح یہ کہنا چاہیے. آپ نے سوال کیتا پوچھیا وہ کتھے وے تے آپ نو کئی دن تو بعد پتہ لگا. اگلا مسئلہ یہ بھی حل ہو گیا آپ نو سویرے پتہ لگ نہیں سی جانا چاہیے. سویرے 9 بجے جدوں حضرت بلال اعلان کر دے صبح 9 بجے بھائی مسجد نبوی دی خادمہ دا ختم جڑا ہے کل شریف جڑا ہے وہ مسجد نبوی اندر ہوئے گا تے 10 بجے نبی علیہ السلام دعا فرمان گے. جے کوئی ختم دے کل دے اعلان ہوندے کوئی یہ دعاواں دا سلسلہ جاری ہوندا تو نبی علیہ السلام نو صبح بھی پتہ لگ جانا چاہیے. کئی دن گزرے آپ نے پوچھیا وہ نظر نہیں آ رہی. صحابہ نے دسیا کہ او تے اللہ دے نبی رات دے ٹائم وفات پا گئی سی اسی خود انہاں نو دفن کر دیتا ہے تے انہاں دا جنازہ پڑھا دیتا ہے. آپ نے فرمایا دلونی علی قبرہا مینوں دی قبر دسو. واضح حدیث واضح دلیل ہے کہ آپ ہر قبر اندر نہیں جاندے وگرنہ آپ نو پوچھن دی ضرورت ہی نہ ہوندی مینوں دی قبر دسو آپ دے علم اندر ہوندا. تو بہرحال اس سوال دے نال بہت زیادہ لوگاں نے تماشا بنایا کہ نبی علیہ الصلوۃ والسلام ہر قبر اندر نہیں. آپ دا تعارف کروا کے آپ دا سوال کیتا جاندا ہے اور جواب اسی حدیث اندر اگر ہاذا لیندے ہو تے جواب دین والا اے نہیں آندا اشہد ان ہاذا نہیں. جواب کی آیا اشہد ان ہو اسے حدیث اندر جواب ہے. لہٰذا یہ عقیدہ بنانا اور اے بات رکھ لینا تو پھر انہوں قبر اندر جواب نہیں آنا. ضروری ہے اے بات سمجھے عقیدہ بنائے کہ ہر قبر اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نہیں آندے. اور جواب دی تیاری قرآن مجید دا اعلان فرمایا قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر کے کہہ دیو میرا رب پاک میں تے رب دا ایک بشر رسول بنا کے تواڈی طرف مبعوث کیتا گیا. اس قبر دے سوال دے جواب دی تیاری اے وے جو اللہ دے پاک پیغمبر علیہ السلام روزانہ 11 مرتبہ کریا کر دے. رضیت باللہ ربا و محمد رسولا و بالاسلام دینا. میں اپنے اللہ نو رب من کے راضی میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رسول من کے راضی تے میں دین اسلام دے دین ہون تے راضی ہاں. روزانہ دی بنیاد تے تیاری. ہن قبر دا جواب کی ہے جدو قبر اندر مومن جاندا ہے اے دے کولوں پوچھیا جاندا ہے ما کنت تقول فی ھذا الرجل لمحمد صلی اللہ علیہ وسلم. اس بندے دے بارے تیرا کی خیال ہے تیرا عقیدہ کی ہے تیرا نظریہ کی ہے تے مومن جواب دیندا ہے اشہد انہ عبد اللہ. او اللہ دے بندے نے اللہ دے بندے نے. کوئی بھی مومن قبر اندر اے نہیں آندا او اللہ دے نور چو نور نے. جیڑا بندہ دنیا تے عقیدہ رکھ
رکھدا ہے کہ میرے پیغمبر علیہ السلام نور من نور اللہ نے اللہ دے نور وچوں نور نے او قبر دے سوال دے جواب اندر فیل ہو جائے گا، کیونکہ قرآن نے اس سوال دے جواب دی تیاری کی سکھائی ہے۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر کے کہہ دیو او اللہ ذات دے اعتبار نال بھی اکیلا ہے، او اللہ صفات دے اعتبار نال بھی اکیلا ہے، او اللہ بے نیاز ہے، او دی کوئی اولاد نہیں، نہ او کسے دی اولاد، نہ ہی اللہ دے برابر ہے، نہ ہی کوئی اللہ دی ذات اور صفات اندر شریک ہے، نہ اللہ دی بیوی ہے، نہ اللہ دے جز دے وچوں کوئی جز ہے۔ پھر میرے پیغمبر نے بھی تیاری کروائی، روایت صحیح البخاری اندر ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے سامعہ عمر یقول علی المنبر، میں حضرت عمر رضی اللہ تعالی عنہ ممبر تے خطبہ دیندیاں سنیا۔ ویکھو صحابہ دے خطبات، صحابہ دے جمعے، عبداللہ بن عباس فرماندے نے حضرت عمر ممبر تے کھڑے ہو کے میرے پیغمبر علیہ السلام دے فرمان بیان کریا کر دے، آپ دیاں حدیثاں بیان کریا کر دے۔ ممبر دی ذمہ داری ہے خطیب ممبر تے کھڑا ہوئے کچی پکی روٹی تے کچے چول تے پکے چول نہ بیان کرے، کسے کہانیاں بیان نہ کرے، اے ضعیف روایتاں تے موضوع تے من گرت روایتاں لطیفے نہ سنائے، بلکہ قرآن اور حدیث دا واز کرے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ممبر تے کھڑے کی روایت بیان کی تھی ہے، فرماندے نے حضرت عمر بیان کر رہے نے میرے پیغمبر نے فرمایا لا تطرونی کما اطرت النصارى ابن مریم، اے میرے صحابہ تے اے میرے امتیو قیامت تک آن والے ہو میرا اعلان سن لو، لا تطرونی، میری شان اندر اضافے نہ کرے آجے، میری شان اندر غلو نہ کرے آجے، جویں عیسائیاں نے اپنے نبیاں دیاں شاناں اندر غلو کیتا، اونا جناب عیسیٰ نو رب دا بیٹا قرار دے دیتا، رب دا جز قرار دے دیتا، میری شان ودایا جے وی نہ، میری شان کٹایا جے وی نہ، فَقُولُوا عَبْدُاللَّهِ وَرَسُولُ، میں اللہ دا بندہ واں تے اللہ دا رسول ہاں، مینوں اللہ دا بندہ تے اللہ دا رسول ہی سمجھے آجے۔ قبر اندر او جواب دے گا جڑا میرے پیغمبر دے بارے عقیدہ عبدیت دا بھی رکھے، بشریت دا بھی رکھے، نال آپ نو بحثیت رسول بھی تسلیم کرے۔ قل سبحان ربی حل کنت الا بشر الرسول، آپ دی عبدیت اگر یقین نہیں تے قبر دا جواب نہیں دے سکے گا۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَا مِن قَبْلِكَ إِلَّا رِجَالًا نُوحِي إِلَيْهِمْ، اللہ دے نبی جی تواڈے تو پہلا جننے بھی رسول آئے نے، جننے بھی نبی آئے نے، سارے میں انساناں تے مرداں دے وچوں ہی بنائے نے۔ ہر نبی اللہ دا بندہ اور اللہ دا رسول ہے، فرمایا جتنے بھی مرد نے انہاں نو میں رسول بنایا۔ قبر دے سوال دے جواب اندر تیاری دی پہلی چیز کی ہے کہ آپ دے بارے عقیدے دی درستگی رکھے، پھر جدوں اللہ دا بندہ اور اللہ دا رسول مننے تے پھر معبود والیاں صفتاں نہیں مننیاں۔ آج کتنے لوگ قبر دے سوال دے جواب اندر فیل ہو گئے جنہ رسول نو معبود دیاں صفتاں دے دیتیاں۔ کیا ہے معاشرے اندر عقیدہ نہیں کہ میرے پیغمبر عالم الغیب نے، عالم ما کان اور ما یکون نے، آپ نو ہر لکی چیز چھپی چیز دا پتہ ہوندا ہے۔ کیا قرآن نے اے عقیدہ بیان کیتا ہے؟ نہیں، قرآن کی کہہ رہے ہیں؟ فرمایا قُل لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ
کل معبود والیاں صفتاں نہیں، جے رسول دا جواب دینا ہے نا قبر اندر، پھر رسول نو بحثیت رسول مننا ہے، معبود والیاں صفتاں نہیں عقیدہ رکھنا، ذہن نہیں رکھنا۔ قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر کے انہاں لوگاں نو دس دیو زمین و آسمان اندر جنہ غیب ہے کلا رب جاندہ ہے، رب تو علاوہ عالم الغیب کوئی نہیں، اے صفت تواڈے رب دی ہے، اللہ تو علاوہ کوئی غیب نہیں جے جاندہ۔ پھر اللہ فرماندے نے جنہ دے بارے تسی دعوے کر دیو فلاں بھی غیب جاندہ ہے، فلاں بھی لکیاں چھپیاں جاندہ ہے، انہاں ساریاں دے بارے وما یشعرون ایان یبعثون۔ فرمایا ہوتے اینا بھی نہیں جان دے انہاں نو کدوں دوبارہ اٹھایا جانا ہے، وہ تے اپنے بارے بھی نہیں جان دے انہاں نو کدوں اٹھایا جانا ہے، لہذا عقیدہ کی رکھنا ہے قل سبحان ربی، رب پاک رب دیاں صفتاں اندر کوئی شریک نہیں۔ دوسرے سوال دے جواب دی تیاری، حل کنت الا بشر الرسولا، او اللہ دے بندے تے اللہ دے رسول نے بحثیت رسول مننا ہے، بحثیت معبود نہیں مننا۔ پھر کئیاں اے صفت رب دی داخل کرنی شروع کر دیتی کہ نبی علیہ السلام بھی ہر جگہ حاضر و ناظر نے، ہر جگہ تے ویکھ رہے نے، ہر جگہ تے موجود نے۔ قرآن نے اس عقیدے دا بھی رد کیتا ہے۔ اللہ فرماندے نے سونیا ایک واقعہ بیان کیتا نا جناب مریم دی کفالت دا، تے قرآن کی آندا ہے وما کنت لدیہم وما کنت لدیہم اذ یلقون اقلامہم ایہم یکفل مریم۔ اللہ دے نبی جی جدوں کلمہ دریا اندر سٹ رہے سن کون جناب مریم دی کفالت کرے گا، وما کنت لدیہم، سونیا تسی انہاں دے کول نہیں سو، حاضر ناظر دا عقیدہ بھی نہیں، پھر اے نظریہ بھی نہیں کہ نبی علیہ السلام دے کول اختیارات نے، آپ مختار کل نے، آپ نو اللہ نے سارے اختیار دیتے تے آپ ونڈ دینے نہیں، او قبر دے سوال دے جواب اندر فیل ہو جائے گا۔ قرآن نے کی بیان کیتا ہے، فرمایا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فعال لما یرید۔ نبی علیہ السلام مختار کل نہیں، او ذات وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ، او بخشن والی بھی ہے، محبت کرنے والی بھی ہے، ذُو الْعَرْشِ الْمَجِيدُ، بزرگی والے عرش دی مالک بھی ہے، بزرگی والے عرش والی ہے، اور او ذات دے اختیار کی نے فعال لما یرید، رب بھی ہر کم کردہ ہے، اللہ ہی مختار کل ہے، جو چاہے رب کردہ ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، ہر چیز دا اختیار تے ہر چیز تے قدرت میرے رب دی ہے۔ وَهُوَ الْقَاهِرُ فَوْقَ عِبَادِهِ، رب ہی اپنے بندیاں تے غالب ہے، اور رب جو چاہے کرے، رب بے نیاز ہے۔ جدو رسول دی حیثیت نہ مننا ہے پھر معبود والیاں صفتاں نہیں جواب نہیں دینا ہے، جن نے آپ نو رسول دی حیثیت نہ من لینا ہے۔ پھر اللہ دی ذات تے نبی دی ذات اندر فرق ہے، اللہ تے نبی دی ذات ایک نہیں۔ جڑا اے عقیدہ رکھدا ہے نا ایک ہے، جڑا ایک تو دو کر جانے او کافر تے مشرک ہے، ایتھے تے نعرے لا سکدا پر قبر اندر فیل ہو جائے گا۔ قبر اندر ان نہیں جواب دینا ہے جن دے بارے عقیدہ رکھنا ہے۔ قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ اور انہاں آیتاں دا پس منظر بھی سن لو نا، کافراں دا بھی یہ اعتراض سی جی اے بشر نے رسول نہیں، انہاں دا بھی ذہن ہے جی رسول ہونا چاہیے جدے چ معبود دیاں صفتاں ہون۔ تے آج تھوڑا جہا فرق پہ گیا ہے کیونکہ 1400 سال گزر گئے نے، ترقی یافتہ دور ہے، نہیں کوئی ترقی ہونی چاہیے۔ آج آندے نے رسول تے ہے وے پر بشر نہیں۔ قبر دا پہلا جواب اشہد انہ عبداللہ، او اللہ دے بندے نے، نور نہیں۔
انسانیت بشریت نبی علیہ الصلوۃ والسلام تے عقیدہ رکھے کہ آپ بشر نے, آپ عبد نے. اور مکے والیاں نو یہ اعتراض قرآن بیان کر رہا. کئی انہاں سوال کیتے, کدی آندے نے لو جی ساڈے سامنے جڑا نا اگر رسول ہو تے انج تسی اشارہ کرو تے زمین چوں نہراں جاری ہو جان. کدی آندے نے تواڈے واسطے کھجوراں دے باغ ہون, انگوراں دے باغ ہون, انہاں دے تھلیوں نہراں چلدیاں ہون. کدی آندے نے اچھا تسی رسول ہو نا تے تسی دعویٰ کر دیو میں اللہ دا رسول ہاں تے ساڈے تے آسمان ڈیگ دیو, ساڈے تے عذاب لے آؤ. کدی آندے نے کہ سانو ساڈے سامنے رب نو لے کے آؤ, فرشتیاں نو لے کے آؤ. کدی آندے نے اچھا جے تسی رسول ہو نا تے تہاڈا سونے دا گھر ہونا چاہیے, تسی انج ساڈے سامنے آسمان تے چڑھو. تے خالی آسمان تے چڑھنا بھی اسی یقین نہیں کرنا جب تک ساڈے سامنے اتوں کوئی کتاب لے آ کے ساڈے سامنے نہ وکھاؤ. اے جدوں انہاں نے سوال کیتے نا کہ اے سارے کام کر کے وکھاؤ تے میرے پیغمبر نے جواب کی دیتا, قل سبحان ربی, قل سبحان ربی. او مکے والے ہو, میرے تے اعتراض کرن والے ہو, اے ساریاں قدرتاں میرے رب دیاں نے. میں معبود ہون دا دعویٰ تے نہیں کیتا, میرا دعویٰ کی ہے حل کنت الا بشر رسولا. میں تے رسول ہون دا دعویٰ کیتا, معبود ہون دا نہیں. اے سارے اختیار رب دے نے. پھر انسان دی عقل تے حیران ویکھو, مکے والیاں دا بھی یہی حال سی تے اج دے بے دین لوگاں دا بھی یہی حال ہے. مکے والے نبی علیہ السلام نو رسول نہیں منیا, رسول نہیں منیا. اعتراض کی کیتا کہ اے بشر نے, تے بشر نو رسول نہیں منیا لیکن بشر نو معبود مان لیا. لات نو پوج دے, عزا نو پوج دے, منات نو پوج دے, حبل نو پوج دے. کیا انسان نہیں سن؟ بشر نو رسول نہیں منیا لیکن بشر نو معبود مان لیا. پھر اتنے گئے گزرے, لات منات عزا حبل سارے انسان سن. انسان بھی نہیں, انہاں دے بت بنا کے انہاں دی پوجا کریا کر دے. اج بھی یہ ہوئی کیفیت ہے, رسول بشر نہیں مننا لیکن ولی نو داتا, دستگیر, گنج بخش, غوث اعظم اے سارے رب دے اختیار بندے چ من لینے نے. وہ تاں ہی حالی نے بھی کیا سی نا, کرے غیر گربت کی پوجا تو کافر, کواکب میں مانے کرشمہ تو کافر, جھکے آگ پہ بہر سجدہ تو کافر. مگر مومنوں پر کشادہ ہے راہیں, پرستش کریں شوق سے جس کی چاہیں. نبی کو جو چاہیں خدا کر دکھائیں, اماموں کا رتبہ نبی سے بڑھائیں, پیروں سے جا جا کے مانگے دعائیں. نہ توحید میں خلل اس سے آئے, نہ اسلام بگڑے, نہ ایمان جائے. ہمیشہ سے اسلام تھا جس پہ نازاں, وہ دولت بھی کھو بیٹھے آخر مسلمان. اشہد انہ عبد اللہ و رسولہ. اے جواب تان ہے جدو عقیدہ, منہج, عمل دنیاوی زندگی اندر اے دے مطابق گزارے ہے. قل سبحان ربی حل کنت الا بشر رسولا. بحیثیت رسول مننا ہے, بحیثیت رسول مننا ہے, معبود نہیں. اچھا ایک پاسے اینی شان ودائی کہ معبود بنا دیتا, تے دوسرے پاسے اینی شان گٹائی کہ ہر بندے نو رسول دی کرسی تے بٹھا دیتا. نبی علیہ السلام دی بات, آپ دا قول, آپ دا فعل, آپ دا عمل, آپ دی حدیث جدوں آ جائے ٹھیک ہے, حدیث تو ٹھیک ہے لیکن ہمارے امام صاحب کا قول بھی تو کم نہیں. دوسرے پاسے ہر امام نو رسول دی کرسی تے بٹھا دیتا. قبر اندر انہیں جواب دینا ہے جن نے آپ نو بحثیت رسول منے ہیں کہ آپ دی بات اگے کسے دی بات نہیں, آپ دی ذات اگے بھی کسے دی ذات نہیں, تے آپ دی بات اگے بھی کسے دی بات نہیں. آپ دی ذات بھی آخری تے آپ دی بات بھی آخری. جن نے ذات اندر کوئی ہور ذات مننی ہے یا کسے ہور نو آپ دیان تو بعد نبوت دا دائی تے نبی تے رسول مننا ہے, او بھی قبر دے سوال اندر جواب اندر فیل ہو جانا ہے. تے جن نے آپ دی بات اندر ہر کسے دی بات نو اگے کیتا ہے, انہیں بھی قبر دے سوال اندر فیل ہو جانا ہے. لمحہ فکریہ غور کیجئے, یہ دوبارہ تیاری دا موقع نہیں ملنا. درد دل نال قرآن اور حدیث دیاں باتاں بیان کر رہے ہیں, بحیثیت رسول تسلیم کرنا ہے. مکے والیاں نو یہی تے تکلیف سی
کیوں نہیں انہاں بحیثیت رسول منیا؟ قرآن نے وجہ بیان کی ہے، فرمایا جننے بھی اسا رسول بھیجے، رسول بھیجن دا مقصد کی ہے الا لیطاع باذن اللہ، تاکہ وہ دی اطاعت کیتی جائے۔ اور اسی اطاعت کرنے واسطے تیار نہیں، اساں ہر کسی نو اگے بٹھا کے بس اپنے آپ نو مطمئن کیتا ہے، لیکن قبر اندر جواب نہیں آنا۔ قبر اندر جواب انہیں ہی دینا جنہیں بحیثیت رسول منے ہیں۔ کتنی تکلیف مکے والیاں نو بحیثیت رسول منن تو، باقی تے وہ آپ دی ساری صفتاں من دے سن، رسالت دیاں جتنیاں صفتاں نے انہاں دا انکار سی، آندے تواڈے ورگا نسب کسے دا نہیں، ہوا فی نازو ناسبن، نسب بڑا اللہ ہے، حسن و جمال بڑا ہے، کردار بڑا ہے، اخلاق بڑا ہے، اے ساریاں چیزاں اسی منن واسطے تے تواڈے ورگا انسان نہیں، لیکن رسول نہیں اسی من سکتے۔ رسول منن تو انکار، کتنا انکار؟ صحیح البخاری اٹھاؤ، صلح حدیبیہ دا موقع ہے، لکھیا جاندہ صلح اندر اے جڑی صلح ہاذا ما قاضا علیہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے فیصلہ، اے صلح کفار مکہ دے درمیان اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درمیان طے پا رہے ہیں۔ فوراً بولے، انہاں کہا جی ٹھیک ہے، باقی ساریاں گلاں ٹھیک نے، لیکن اے لفظ رسول سانو سمجھ نہیں آندا، لکھو محمد بن عبداللہ۔ اگر محمد الرسول اللہ مان لئیے صلی اللہ علیہ وسلم، تہاڈی ساڈی لڑائی کا دی؟ اے ہی تے لڑائی ہے، تسی آندے ہو اسی اللہ دے رسول ہاں، اسی مندے نہیں۔ آپ نے فرمایا اے میرے صحابہ لکھ دیو محمد بن عبداللہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے تحریر لکھ لے سن، فرمایا لکھ دیو میں اللہ دا بندہ بھی ہاں، اللہ دا رسول بھی ہاں، پاویں تسی جھٹلاؤ تے پاویں نہ جھٹلاؤ کفار مکہ، میں اللہ دا بندہ تے اللہ دا رسول بھی ہاں۔ فرمایا لکھ دیو، لکھ دیتا گیا۔ تو اتنی تکلیف کہ انہوں نے صلح، آپ نے فرمایا چونکہ صلح کرنی رب والوں آرڈر ہی ہے سن، لہذا لکھ دیو جو آندے نے۔ تو اتنی تکلیف انہوں نے، کتنی تکلیف، ایک اور واقعہ صحیح البخاری چو، انہوں نے اختلاف ہی رسول اللہ تو سی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کنتو کینن فی الجاہلیہ، میں جاہلیت اندر لوہار ساں، میں تلواراں بناندا، تے آس بن وائل کافر جیڑا ہے انہیں میرے کولوں تلوار بنوائی تے منوں پیسے نہ دیتے، ادھار کر گیا۔ میں کچھ مدت تو بعد اپنے پیسیاں دا مطالبہ کیتا، ہن چاہیدا تے سی نا کہ انسان بندا تے پیسے دے دیندا، کام جو کروایا سو تے پتہ کی آندا ہے اینی تکلیف، آندا میں انی دیر تک تینوں پیسے نہیں دینے حتی تکفر بمحمد صلی اللہ علیہ وسلم، تو میرے پیغمبر نو رسول من لیا تے ایسے گل دا انکار ہے، تو انی دیر تک تینوں پیسے نہیں لبنے جب تک تو اللہ دے نبی دی رسالت دا انکار نہیں کر دیندا۔ تے نبی پاک دے یار سننا بحیثیت رسول جو من لیا، اے تھوڑا ہی ہے، بحیثیت رسول بھی منیا تے مرضیاں اپنیاں جو ساڑھے دل اندر آیا سا کرنا ہے، لیکن رضیت باللہ ربا، اسی پورے مطمئنہ کہ اسی اللہ دے نبی نے رسول مان کے راضی ہیں، اے تے قبر اندر پتہ لگے گا۔ جدو عقیدے تے عمل دی خالص ہون تے اتھے جواب آنا ہے، منہ دے کلمات اور منہ دے رٹیاں باتاں نال جواب نہیں آنا۔ انہیں کہا انکار کر، تے حضرت خباب بن ارت نے آس بن وائل کان کھول کے سن لے، تم مر بھی جائیں دوبارہ زندہ بھی ہو جائیں تاوی میں اللہ دے نبی دی رسالت دا انکار نہیں کرنا۔ اے جے ایمان، اے جے بحیثیت رسول جنہ منے ہیں، انہاں پھر ہر چیز قربان کر دیتی ہے۔ تے آس بن وائل نا اگوں پھر مزید مذاق آندا، اچھا میں مرنا ہے تے مرن تو بعد پھر میں اٹھنا ہے، تو ٹھیک ہے جی میں ایتھے میرے کو مال بڑا ہے، اولاد بڑی ہے، لَأُوتِيَنَّ مَالًا وَوَلَدًا، بڑا مال بڑی اولاد، تے مر کے جدوں اٹھاں گا نا ادوں بھی مال دولت بڑا ہونا ہے، تے ادوں لے لیں ادوں ہی ہوں تیرے پیسے دیاں گا۔ اتنی تکلیف انہوں نے رسالت تو بحیثیت رسول نہیں تسلیم کیتا، جواب انہوں نہیں دینا جنہیں بحیثیت رسول منے ہیں۔ جدو بحیثیت رسول من لیا پھر جواب انہوں نہیں دینا ہے رسول دے نال، جیڑا رسول دے کمالات نو بھی مند ہے، آپ دے معجزات نو بھی مند ہے، وہ بھی قبر دے سوال دے جواب اندر فیل ہے۔ جیڑا میرے پیغمبر دے معجزات دا انکاری ہے، رسول دی حیثیت نہ تے انہیں بھی نہ منیا، جنہیں معجزات نو عقل تے پرکھیا،
سر سید ورگے پرویز ورگے جتنے معاشرے دے اندر اے تواڈے کالجاں یونیورسٹیاں دے اندر جو تعلیم دیتی جا رہی معجزات دی کی حیثیت ہے جی؟ پھر رسول دی حیثیت نال تے نہ منیا، قبر دے اندر جواب نہیں دے سکے گا۔ معجزات تے یقین، کتنے معجزات ایسے معجزے دا ظہور ہویا تے آپ نے کی فرمایا کہ میں رب ہاں؟ نہیں، آپ نے یہی بات دا اعلان کیتا ہے اشہد انی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ معجزات دے اظہار دے آپ نے فرمایا اے میری رسالت ہے۔ اگر رسول دی حیثیت نہ منیا پھر معجزات نو مننا پائے گا، تے جے معجزات دا انکار کر دیتا ہے پھر رسول دی حیثیت نہ نہیں منیا، قبر اندر جواب نہیں دے سکے گا۔ ایک پاسے وہ لوگ جنہاں معجزات دا انکار کر چھڑیا تے دوسری طرف وہ لوگ جنہاں معجزات تو مشکل کشا ہوندی دلیل پکڑ لی، دوویں گمراہ، دوواں نے رسول دی حیثیت نال عقیدہ اور عمل اور تیاری نہیں کیتی۔ کیوں؟ معجزہ معبود ہوندا دلیل نہیں، مشکل کشا ہوندی دلیل نہیں۔ ہاتھ اگرچہ نبی دا ہوندا ہے پر قدرت عرش والے رب دی ہوندی ہے، وہ بحیثیت رسول تسلیم کرنا۔ جدو بحیثیت رسول من لیا تے او قبر اندر جواب دے گا، جنہوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بات تے بھی کوئی اعتراض نہیں۔ جے کلمہ پڑھ کے حدیثاں تے اعتراض کرنا ہے نا، کلمہ پڑھ کے آپ دے قول فعل تے عمل تے اعتراض کرنا ہے، پھر یاد رکھ لے قبر اندر جواب نہیں ہو سکتا، کیونکہ جنہوں رسول دی حیثیت نہ مان لئیے او دی کسے بات تے عمل تے اعتراض نہیں ہو سکتا۔ دلیل کی ہے بھی صحیح البخاری اندر صلح حدیبیہ دا ہی موقع ہے نا، ساریاں شرطاں طے ہو گئیاں تے جدو اے شرط طے ہوئی اللہ دے نبی جی جڑا ساڈے چوں مسلمان ہو کے تواڈے گروہ اندر شامل ہو گیا تسی انہوں واپس کرو گے، تے جڑا تانوں چھڈ کے ساڈے گروہ اندر آ گیا اساں واپس نہیں کرنا۔ اے شرط ہے ہوئی نا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وقتی سمجھ نہ آئی کہ اے کی شرط ہے، نبی علیہ السلام کو آئے کہنے لگے اللہ دے نبی جی کیا تسی اللہ دے سچے نبی نہیں؟ فرمایا کیوں نہیں۔ دوسرا سوال کیتا اللہ دے نبی جی کیا اسی حق تے نہیں؟ فرمایا کیوں نہیں۔ تیسرا سوال کیتا کیا اے لوگ باطل اور گمراہی تے نہیں؟ فرمایا کیوں نہیں۔ چوتھا سوال کیتا کیا اسی انہاں نال لڑ نہیں سکدے؟ فرمایا کیوں نہیں، مثالاں موجود نے، پہلے جہاد ہویا ہے، کتنے مار کے ہوئے۔ کیا ساڈے شہید اللہ دی جنت اندر تے انہاں دے مردار جہنم اندر نہیں؟ فرمایا کیوں نہیں۔ اللہ دے نبی جی پھر ایڈی نرمی کیوں، ایڈا لفنا دین اندر کیوں؟ اے کی شرط ہوئی؟ چلو برابر دی ہوئے سمجھ آؤندی ہے تے آپ نے پتہ کی فرمایا عمر چپ کر جا، انی رسول اللہ، میں اللہ دا رسول ہاں، وَلَسْتُ آسی، تے میں اللہ دی نافرمانی نہیں کردا۔ مانا کی سی عمر رسول جو کر دے وے انہاں تے اعتراض نہیں ہو سکتا۔ حضرت عمر رضی اللہ عنہ پھر نہ سمجھ آئی، نکلے جناب صدیق کو گئے، یہ ساری گل سنائی نا تے صدیق بھی آندے نے عمر چپ کر جا، انہو لرسول اللہ، او اللہ دے رسول نے اونا دی کسے گل تے کسے بات تے کسے عمل تے اعتراض نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ وہ اللہ دی وحی، اللہ دے رسول نو جدوں رسول ہون دی حیثیت نہ مان لے ہے۔ پھر میں پوچھنا چاہنا کیوں رفع الیدین تے اعتراض، کیوں فاتحہ خلف الامام تے اعتراض، کیوں میرے پیغمبر دیاں سنتاں تے اعتراض، کیوں آپ دی اس حدیث تے اعتراض، عذاب القبری حقن کہ قبر دا عذاب حق ہے، کیوں عقل دے گوڑے دوڑاندے ہو، کیوں سائنس دے گوڑے دوڑاندے ہو؟ جی عقل چ نہیں آ سکدا، جی اے فہم اندر نہیں آ سکدا کیویں عذاب قبر ہوندا ہے، کیویں قبر دباندی ہے، کیویں قبر کھلدی ہے، کیویں جنت دا باغ بندا ہے، کیویں جہنم دا گڑا بندا ہے۔ جی ساڈی عقل، پھر اعتراض کیوں جدو رسول دی حیثیت نہ من لیا؟ پھر حدیث دا انکار کیوں؟ پھر حدیث تے اعتراض کیوں؟ قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ اے جواب انہیں دینا ہے جن نے رسول دی حیثیت نہ من لیا، پھر آپ دی کسے بات اندر شک نہیں کیتا، آپ دی کسے بات اندر اعتراض نہیں کیتا۔ اے جے جنہ رسول منیا، دلیل صحیح البخاری اندر نبی پاک فرماندے نے پیارے علی جلدی نال جاؤ روزہ خاک نہ
اسلامی جگہ تے ایک عورت ملے گی، اس عورت دے کول ساڈا مکے تے حملہ کرن دی خبر نو لیک کیتا گیا ہے۔ فوراً جناب علی اپنے ساتھیاں دے نال نکلے، آندے نے این اسے جگہ تے جا کے اساں عورت نو پکڑ لیا ہے جس جگہ دی نشاندہی میرے پیغمبر علیہ السلام نے کیتی ہے۔ میرے ساتھیاں نے اودے سامان دی تلاشی لئی، خط نہیں نکلیا تے میرے ساتھی کہن لگے خط نہیں نکلیا، اے دے کول خط کوئی نہیں ہونا۔ تے حضرت علی نے پتہ کی فرمایا، لَقَدْ عَلِمْتُ مَا كَذَبَ رَسُولُ اللَّهِ، اے جے یقین انج جواب ہونا جے میں جاننا میرے پیغمبر علیہ السلام دی بات غلط نہیں ہو سکتی، آپ دی بات تے اعتراض نہیں ہو سکدا، آپ دی حدیث تے شک نہیں ہو سکدا۔ جن نے اسی یقین فے یقین دے نال آکھیا تیرے کول یہ خط اللہ دی قسم اساں خط لے کے ہی جانا ہے۔ عورت نے اپنے بالاں دیاں میڑیاں چوں خط کڈ کے حوالے کر دیتا، انج یقین ہونا چاہیے تے قبر اندر جواب آئے گا، قل سبحان ربی حل کنت الا بشر الرسول۔ آپ دی بشریت دا بھی اقرار کرے، عقیدہ رکھے، اور آپ دی رسالت نو بحثیت رسول مننے، جو رسول دے تقاضے اور حق حقوق نے او ادا کرے، اس تیاری دے نال قبر دے سوال دا جواب دیتا جانا ہے۔ اشہد انہ عبد اللہ و رسول۔ اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔